الحمد لله نحمده ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا هادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الحديث هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير
اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن آداء حبیب کبریا میرے اور تواڈے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم واسطے، میرے پیارے پیارے بھائیو، محترم ساتھیو، بزرگو، اور جتھوں تک میری آواز پہنچ رہی ہے، میری قابل صد احترام ماؤ معززات، بہنوں، عزیز طلبہ کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اے جمعہ دا خطبہ جو تبلیغ دے اندر تعلیم و تعلم دا اے جناب اے درس و تدریس دا سلسلہ ہے، اللہ انو اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے. میرے پیارے پیارے بھائیو، محترم ساتھیو، جس اللہ نے اس جگہ تے مینوں تانوں کٹھے ہونے دی توفیق بخشی ہے، اللہ کو دعا کرو اس پوری دی پوری محفل نو، بلکہ اسی بڑی وسعت رکھنے ہاں دعا دے اندر کہ جتھوں تک ساڈی آواز پہنچ رہی ہے، جو جو سننے والے لائیو سن رہے ہیں یا برائے راست سننے تو بعد رات نو اگلے دن جدوں تک دنیا سندی رہے گی، اللہ ساریاں دے میں جی قرآن و پاک دی قرآن و حدیث دی اس بات نو، قرآن پاک دی تعلیم اور حدیث دی تعلیم نو سننے سنانے دی اللہ نے جنہ جنہ نو توفیق بخشی ہے اللہ بخشے گا، اور اس طرح جتھوں تک بات پہنچے گی اللہ سارے آن دا سننا بیٹھنا جتھے جتھے جدوں تک سن گے اللہ سارے آن دا قبول و منظور فرما کے ساری دنیا تے آخرت دونوں جہان بہتر بنا دے وے. پیارے بھائیو، جس طرح کے گزشتہ جمعے یعنی پچھلے جمعے دے اندر معراج النبی صلی اللہ علیہ وسلم والا پیارے نبی دا معجزہ بیان ہویا، میں مختصر انداز دے نال پیارے نبی دا مکمل طور تے واقعہ معراج بیان کیتا. نبی صلی اللہ علیہ وسلم دا من المسجد الحرام الى المسجد الاقصى، میں دسیا ہے کہ مسجد حرام یعنی بیت اللہ دے ارد گرد جڑی مسجد ہے انہوں مسجد حرام کیا جاندا ہے، اور اتھو لے کے من مینا سے مسجد حرام سے الہ ہاں جی غایت انتہائی غایت واسطے ہوندا ہے. یہ بات میں واضح کر چکی ہے ابتدا اندر، من ابتدا واسطے الہ انتہا واسطے، انتہا بھی ہو جڑی آخری درجے دی انتہائی غایت ہوندی ہے جے دے اندر اقصی بھی اندر او دے اندر آ گئی. من اور الہ تو لے کے اسرا یسری اسران زمین تے چلا کر کے لے جانا، یہ دی اچھے طریقے نال وضاحت ہوئی اور مختصراً بیان کیتا کہ اللہ کریم اپنے پیارے محبوب نبی نو پھر بیت اللہ تو لے کے بیت المقدس تک، بیت المقدس تو پھر اگے آسمانی سفر، میرے نبی آسمانا دیاں بلندیاں چڑھ دے گئے. عروج، عروج بلندی نو آکھ دے نے، عروج تو معراج ہے، معراج عروج، اتنی بلندی کہ اللہ اپنے پیارے محبوب نو ستا آسمانا پار عند سدرت المنتہا اتھو تک اللہ لے گئے، سبحان اللہ. اور پھر اللہ کریم دے جڑے انعامات سن اللہ دی طرفوں گفٹ ملے میرے پاک نبی نو، انہاں چو پنجا نمازاں دا تحفہ سی. اور حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام نے پوچھے پیارے محبوب کی لے کے آئے اللہ کولو، اور پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ ارشاد فرما دے نے 50 نمازاں دا تحفہ ملے. حضرت موسیٰ علیہ السلام عرض کر دے نے، محبوب جاؤ میری امت تے 2 نمازاں فرض، انہاں دو نہیں پڑیاں، 50 بڑیاں زیادہ نے، تخفیف دا سوال کرو اللہ دے حضور. میرے نبی دوبارہ گئے، پھر تخفیف دا سوال کیتا، جناب معاف ہوندیاں چلیاں گئیاں، معاف بار بار میرے نبی آندے رہے بالآخر 5 رہ گئیاں. حضرت موسیٰ علیہ السلام نے عرض کیتی، حضرت ایک پھیرا ہور لا کے آؤ، اللہ کرو تخفیف دا سوال کرو.
پیارے محبوب نے فرمایا کہ مینو شرم آدھی یہ گفٹ ملے ایڈا اللہ نال جہد نال کلام ہوئے جس عبادت اندر جس تحفے اندر رب نال عجز و نیاز دیاں باتاں راز دیاں ہون ان میں واپس کراں بار بار مینو شرم آدھی ہے اللہ نے فرمایا سونیا تیرے حیا اور تیرے شرم دا ہی تقاضا ہے اسی لاج رکھن والے ہاں لا یبدل کلمات اللہ اللہ نے فرمایا لا تبدیل لکلمات اللہ اللہ دے کلمے بدل دے نہیں سونیا ہن پڑھو گے پانچ نمازاں ثواب ملے گا پچاس نمازاں دا سبحان اللہ ایتھے گل مکی پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے بارے دے اندر یعنی انہاں نے منافقاں نے مشرکاں نے کافراں نے کہا اے بات نہیں ہو سکدی کس طرح جا سکدا ہے صدیق نو آ کے آکھے حضرت ابوبکر صدیق کہندے نے اگر کوئی بندہ کہے کہ اج گیا تے فرمایا نہیں جا سکدا انہیں کہا تیرا دوست تیرا بیلی محمد صلی اللہ علیہ وسلم وہ ہی کہہ رہے نے پھر حضرت ابو بکر صدیق نے آکھیا جی محبوب کہہ رہے نے پھر بالکل گل سچی ہے وا تصدیق کرنے والا صدیق اے پورے ایک گھنٹے دے بیان دا خلاصہ بیان ہویا دو منٹ اندر اگے چلیے اور جناب معراج تے ہویا لیکن اج یہ بیان کرنا ہے سننا سی کہ فلسفہ معراج کیوں ہوا ادا مقصد کی سی کتنے کتنے سبق پڑھانے مقصد سر اللہ نے فرمایا اس واسطے معراج کل نوری من آیاتنا پھر کہہ دے ایک مرتبہ سبحان اللہ ادھر ویکھنا لنوری من آیاتنا فرمایا اس واسطے کہ اسی اپنے عجائبات وکھائیے نشانیاں وکھائیے اس کر کے معراج کروایا گیا پیارے نبی صلی اللہ علیہ وسلم معراج ہویا کیوں معراج ہویا اے فلسفہ معراج سن دیا چلا جانا معراج کیوں ہوا پیارے نبی صلی اللہ علیہ وسلم اللہ اپنے عجائبات وکھاوے اللہ اپنی نشانیاں وکھاوے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے پیارے محبوب فرما دینے کہ جبریل علیہ السلام نے مینو پوچھے آئے حضرت جبریل عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تساں اپنے اللہ کو جنت دیا حوراں ویکھنے دی خواہش فرمائی سی حضرت جبریل پوچھتے ہیں پیارے محبوب تسی اپنے رب کولو اللہ دے حضور حوراں ویکھن دی خواہش دا اظہار فرمایا سی پیارے نبی نے فرمایا نام جی ہاں اللہ نے دس کے بھیجیا کہ جبریل میرے محبوب نے حوراں نو ویکھن دی خواہش فرمائی ہے جا کے پوچھو گل ایویں ہے خواہش کیتی ہے کہ نہیں حوراں ویکھن دا اظہار کیتا ہے کہ نہیں اللہ کو دعا کیتی ہے کہ نہیں اللہ نو آکھیا ہے کہ نہیں سورو میں حوراں ویکھنا چاہنا میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا قال نعم فرمایا جی ہاں تے حضرت جبریل ایدے بعد مینو سخرا دے یعنی کہ پتھر سخرا ایدے جناب ہی بائیں جانب کھبے انہیں لے گئے اور جناب بائیں طرف لے جاندے نے میں اتھے ویکھیا تے بڑیاں بڑیاں خوبصورت عورتاں اور سلام آکھے اللہ دے پیارے محبوب نے انہوں نے سلام دا جواب دیتا ہے اللہ دے پیارے نبی نے انہوں نے مخاطب کر کے پوچھے تسی کون اے کہن لگیاں نحن خیرات حسان نساء قوم ابرار اے پکڑ لو ہوا چلے تے پکڑ لیا کرو بانس کسی دے چوٹ نہ لگ جائے بانس پکڑ کے رکھو جی جڑا قریب ہوئے ساتھ ہی پکڑ لے وہ قریب بیٹھ جا بھائی عبداللہ بیٹھ جاؤ قریب بیٹھ جاؤ جی جناب ادھر ویکھنا ذرا میں عرض کر رہی ہوں کہ میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم پوچھتے نے حوراں نو تسی کون ہو من ہن
دسو تسی کون ہو؟ اے بول کے کہنے لگیاں نحن خیرات حسان النساء قوم ابرار، اسیں بہترین قسم دیاں یعنی حسان النساء قوم ابرار، سیرت دیاں وی چنگیاں صورت دیاں وی چنگیاں، اسیں عورتاں کن لوگاں دیاں قوم ابرار، نیک لوگاں دیاں یعنی نیک لوگاں دیاں بیویاں نو قو فلم یدرنو وعقامو فلم یدانو وخلدو فلم یموتو، کہن لگیاں اے گوجے اوتھے لوگ او نیک لوگ کنج دے خون گے؟ فرمایا جڑے انج دے صاف کیتے جان گے نکو انج صاف ہون گے، فلم یدرانو کدی میرے نہیں ہون گے، واقامو فلم یضانو، انج دا کلام ہوئے گا جد اندر تھکاوٹ بھی نہیں ہوئے گی اکتاخت بھی نہیں ہوئے گی، انج دا قیام اس جگہ تے ہوئے گا، نال کہندیاں نے وَخُلِدُوا لَمْ يَمُوتُوا، انج دی ہمیشگی ہوئے گی کدی موت آئے گی نہیں، خلدو ہمیشہ رہیں گے اس میں، وہ دے اندر ہمیشہ رہنا ہوئے گا، فلم یموتو وہ دے اندر موت نہیں آئے گی۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے دے بعد مینو ایکو جی جگہ چل جاندہ گیا کہ نہر نظر آئیے، فرمایا یہ نہر اتنی خوبصورت بڑے پیارے کناریاں والی سنگریز اور یہ دے کنارے دی مٹی کستوری دی تے بڑے پیارے پیارے موتیاں نال چمک دے پے سنگریز، فرمایا انج دی پیاری جی نہر نظر آئی بڑی خوبصورت نہر، یہ کنارے تے بڑے بڑے سہنے بڑے بڑے خوبصورت پرندے نظر آ رہے ہیں، اللہ دے نبی نے نہ سونے پرندیاں بنے ویکھیا سونے نے سونے پرندیاں نو ویکھیا، آپ نے اظہار فرمایا، آپ فرماؤدے نے جبریل کتنے سونے خوبصورت پرندے نے، کتنے سونے پرندے، حضرت جبریل عرض کر دے سونے انہاں نو کھان والے انہاں نالوں وی زیادہ خوبصورت نے، جنتی جڑے انہاں نو کھان والے، جی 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 میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ نے فرمایا اے جبریل جبریل ساریاں باتاں اللہ نے دس کے گلایا ہے، حضرت جبریل میرے نبی پوچھ دے رہے جبریل کیسی نہر کج دی نہر، اللہ اکبر جبریل کے اندر سونے اے او نہر جدے بارے اندر اللہ نے وعدہ فرمایا فرمایا سی نا انا اعطیناک الکوثر، سونیا حوضِ کوثر، میرے نبی نے فرمایا دا پانی حوضِ کوثر والی نہر دا پانی دودھ نالوں زیادہ سفید اور میں پیتا تے شہد نالوں زیادہ میٹھا، اللہ اللہ دے نبی او نہر ویکھ کر کے آئے پرندیاں نو ویکھ کر کے آئے، جنتیو خوش ہو جاؤ یعنی او خوبصورت پرندے تہاڈی غذا ہون گے، اللہ دے نبی نے اس نہر دا پوچھیا تے حوضِ کوثر دا دسیا گیا ہے، او دے پانی دا رنگ وی میرے نبی نے دسیا، پینے دے بعد میرے نبی نے ذائقہ وی دسیا ہے کہ شہد نالوں زیادہ میٹھا، اتنا پیارا پانی حوضِ کوثر دا، ہن میرے نبی نے فرمایا اے دے بعد میں
نو جنت دی سیر کرائی گئی. جنت دی سیر کہ کیسی جنت ہے؟ فرمایا لبنۃ من ذهب ولبنۃ من فضہ وتربۃ عز فغا وحسباه واللؤلؤ والياقوت. فرمایا ایسی جنت جدی ایکٹ سونے دی ایکٹ چاندی دی. اور فرمایا اللہ دے پیارے نبی نے وملا تغل مسک او دا گارا کستوری دا. واہ جی واہ, خیر ہوگی جنت دی. ایویں نہیں, بخاری دی حدیث دے مطابق اللہ دے پیارے نبی نے فرمایا او جنت دی نیزا برابر جگہ یعنی گز یا سوا گز بن دیے خیر من الدنیا وما فیہا. فرمایا بہتر قیمتی ہے دنیا نالوں اور جو کچھ دنیا دے اندر موجود ہے. پوری دنیا دی جتنی قیمت ہے نا وہ ایک پاسے او دے نالوں زیادہ قیمتی جگہ جنت دی گز سوا گز جگہ دیے. اللہ اللہ اکبر اللہ اکبر. ساری سونے تے چاندی دی اینٹاں دی کستوری دا گارا و تربت و زعفران او دی مٹی زعفران دی. اللہ اکبر, زعفران دی مٹی دی اندر گا جناب کستوری دی امیزج پانی دی جگہ تے انو گارا بنان واسطے کستوری نو ملایا گیا. سبحان اللہ. و نالی پر و حسب والياقوت. فرمایا او دے سنگریز موتی دے. فرمایا ایہو جی جنت جد خیمے پورے دے پورے خیمے میلا تک بلندیاں میلا تک چڑائیاں اونچائیاں تے اودیاں جناب لمبائیاں جی سارے دے سارے خیمے موتیاں دے جدی مٹی کستوری دی. فرمایا ویکھدا ہی رہ جاوے ایہو جی جنت. اللہ دے نبی نے فرمایا اج دی جنت جڑا ویکھے گا ویدا ہی رہ جائے گا. او دنیا دی رنگینیاں دے اندر گم ہو جانے والے کدی جنت دا وی منظر سنیا کر. میں تے جاندیاں مضمون نہیں میرا ٹچ دینا چاہنا. اللہ دے نبی نے معراج والی رات جنت دی سیر فرمائی. اج دی جنت دے اندر میرے نبی نو پہنچایا گیا کہ اللہ دے نبی ویکھدے ہی رہ گئے. اللہ نے ویسے بھی قرآن مجید اندر نقشہ انج کھچیا ہے. فرمایا اور جب تو دیکھے گا اور پھر اپنی نظریں اٹھا کر دیکھے گا یعنی فرمایا نعیم و ملک کبیرہ. فرمایا جدر دیکھے گا جدر نظریں اٹھائے گا بہت بڑی بڑی نعمتیں نعیمہ و ملک کبیرہ بہت بڑی سلطنت بہت بڑی بادشاہ دیکھے گا. اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت فرماتے ہیں اج دی مہر تے میرا گزر ہوا ہے جناب اوتھے میں کی ویکھنا ہاں جی اتنے پیارے پیارے منظر ہاں جی جناب اوتھے ویکھنے دے اندر آئے جدھر ویکھدا سن ادھر جم ہی جاندیاں سن نویں تو نویں انعامات نویاں نویاں نعمتاں نویں نویں عجائب جنت دے اندر. ہن گل تے سمجھ آئی لنوری من آیاتنا. اللہ نے فرمایا سونے معراج اس واسطے کرایا اسی اپنے عجائبات وکھائیے اسی اپنی نشانیاں وکھائیے. پیارے نبی جنت دی سیر کردے پھر دل اگوں اگوں کسے بندے دے چلن دی آواز آ رہی ہے او دے جوتیاں دی پیراں دے کھڑاک سن دے پے نے. اللہ دے نبی فرما دے نے جبریل اے اگے
کون پیا جاندا ہے؟ حضرت جبریل عرض کر دے سونیا تہاڈا بلال تہجد دی نماز واسطے اٹھیا تے مسجد ہی جا رہے ہیں۔ اللہ اکبر اللہ جی سونے بلال بلال تیرا کیا عظیم غیب مقام کتنا جلال اللہ نے عطا فرمایا۔ بلال سونے اللہ دے نبی دے اگے اگے جنت دیا سیرا کردا پھرنے بندے مسجد وال چل آ مسجد وال چل کے آ گویا کہ تو جنت وال آندا پیا ہے۔ مسجد وچو جائے گا تے جنت وچ ہو کے اپنے گھر نو جا رہے۔ اگر جنت وچ بیٹھ کے سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر ورد وظائف کرے گا گویا کہ تو جنت دے پھل کھا رہا ہے۔ میرے نبی سونے فرمایا کہ جدوں مسجداں وچ جایا کرو اوتے مسجداں مسجداں جنت دے باغاں چ اک باغ نے اور جنت دا مندر۔ اللہ دے نبی نے فرمایا کچھ کھا پی کر کے آ کرو چگایا کرو۔ صحابہ کہندے نے سونے اوتے کیڑی چیز چگن والی؟ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا سونے سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر اے جنت دے فروٹ کھان دے برابر ہے۔ سبحان اللہ جی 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 میرے ویر چل چل میں جی رات نو اٹھ کے مسجد والے ٹرتے سہی اللہ نے ایڈا مقام عطا فرمایا کہ گویا کہ بندہ جنت وچ ٹریا جاندا ہے۔ سونے کدی انج اپنا سما بنا تے سہی اپنے رب نال تعلق جوڑ تے سہی۔ میں عرض کر رہا سا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے جنت دے اندر ایک بڑا خوبصورت محل ویکھیا ہے۔ اللہ دے پیارے نبی پوچھتے نے کیدا محل میں اودے چ داخل ہون لگا؟ آپ نے فرمایا کیدا محل؟ حضرت جبریل کہندے نے سونیا تیرے عمر دا محل۔ سبحان اللہ کہہ ذرا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم جلدی نال دروازے چوں واپس ہو گئے۔ میرے نبی نے واپسی آ کے حضرت عمر نو دسیا عمر میں تیرا محل تے جنت اندر بنیا ہویا تیرے نال الاٹمنٹ میں ویکھ کر کے آیا۔ محل دی الاٹمنٹ ویکھ کر کے آیا تیرے نام الاٹ ہو چکے ہے اور او دے اندر میں داخل ہونا چاہیا مگر عمر تیری مینو غیرت یاد آ گئی۔ اللہ اکبر اتوں ہی واپس ہو جانا۔ اللہ اکبر یہ تے بطور نمونہ دے ایک میرے نبی دے یار دا میرے نبی دے ایک بیلی میرے ایک نبی دے صحابی دا محل اللہ دکھایا ہے۔ ویسے تے سارے صحابہ دے محلات جنتاں دے اندر بن چکے نے صحابہ دے نام رجسٹرڈ ہو چکے نے۔ الاٹمنٹ ہو گئیاں دنیا دی کوئی طاقت انہاں منسوخ نہیں کر سکدی۔ تے اللہ کریم نے فرمایا جے جنو جنت دے چھوڑی انہوں میں آپ منسوخ نہیں کراں گا۔ اللہ نے اپنے آپ تے لازم کر لیا جنت وچ داخلہ ہے ایدے وچوں خارجہ نہیں۔ جنت دے وچ داخلہ ہے خارجہ بولو خارجہ نہیں۔ ایتھے تے وزارتاں کوئی داخلہ بھی ہے تے کوئی خارجہ بھی ہے۔ پاکستان دے اندر لوگاں نے خود ساختہ ایسیاں جنتاں بنا لیاں جے دے اندر داخلہ بھی ہے تے خارجہ بھی ہے۔ کیوں جی؟ ہیں جی جے ورنہ ہے تے تاں وی ہیں جی ڈانگاں کھاندیاں ہویاں نکلنا تے پھر بھی اللہ اکبر جوت کھاندیاں ہویاں پتہ نہیں سمجھ تو گل باہر ہے۔ یہ لوگ اپنے آپ نوں پھر بھی مسلمان ہی کہی جاندے نے۔ رب دے مقابلے اندر جنت نہ کوئی نبی بنا سکے نہ کوئی ولی بنا سکے نہ کوئی ہور بنا سکے۔ ایک قارون نے کوشش کیتی سی وقت دے بہت بڑے انہیں جناب اللہ اکبر اللہ اللہ ہیں جی شداد نے کوششاں کیتیاں حمان نے کوششاں کیتیاں لیکن شداد نے ایک جنت بنائی اور سو گز مربع سو مربع گز دے تھوڑے جے جناب ایکڑ لا لو دو ایکڑ لا لو ڈیڑھ ایکڑ لا لو چھوٹی جی جگہ بلکہ ایکڑ ہی لاؤ اتنی ایک جگہ جنت بنائی ایک پاسوں نہر سونے چاندی نے بنائی جے دودھ پائی جاندے نے نکلی جاندا ہے دوسرے پاسے اتنی ایک جنت بنا لئی اللہ اکبر اللہ او دے اندر داخل ہون لگ گیا ایک قدم او دے اندر تے ایک بار اللہ نے فرمایا دی روح قبض کر لے۔ اللہ اکبر اللہ اوتھے ٹنگیا دا ٹنگیا رہ گیا اور جناب اللہ نے ایک ویری ملک الموت کو پوچھیا ملک الموت اتنی جاناں دی روح قبض کردا پھرنا لوگاں دی کیا تینوں کسے تے ترس وی آیا؟ حضرت ملک الموت عرض کر دے یا اللہ
ہیں جی دو بندیاں تے مینوں ترس آیا ایک او بچہ جیڑا کشتی اندر سوار جیدی والدہ ہیں جی فوت ہو گئی کلا ہی پھٹے دے تے پیاسی ہو دے تے بڑا ترس آیا ہیں جی جناب کے او ماں تے فوت ہو گئی ایدہ کی بنے گا دوسرا او شداد جنہیں جنت بنائی اور بڑی محنت خزانے دے منہ کھولتے جدو بنا چکیا دے اندر داخل ہون لگیا فرمایا روح قبض کر لے بڑا ہی ترس آیا اللہ سونیا جے لچ تاری بیٹھا سی اگر انج کاری بیٹھا سی انو مڑا جا اگے تے ہو لین دیندا ہے جی اوتھے مینوں بڑا ترس آیا اللہ فرمایا ملک الموت دو بندیاں تے تینوں ترس نہیں آیا بندہ اکو ہی سی جدے تے دو ویری ترس آیا بندہ ایک کوئی سی جدے تے دو ویری ترس آیا گل سمجھ گیا نا اوہو ہی بچہ وقت دا شداد بنیا اللہ اکبر اللہ رب دا مقابلہ کر لگ گیا اپنے اپنو رب کہلان لگ گیا الغرض میں جڑی بات عرض کرنا چاہنا سونیا ہیں جی جنت اندر جڑے لوگ چلے گئے اونا دی الاٹمنٹ کدی منسوخ ہوئے گی اللہ نہیں کرے گا اللہ نے وعدہ کر لیا ہے فرمایا جنت اندر داخلہ ہے بس ہمیشہ ہمیشہ داخلہ یہ شرک تو بغیر اگر کوئی بندہ گناہ دی وجہ کر کے جہنم میں چلا بھی گیا اپنے گناہ دی سزا بھگت کے ایک نہ ایک دن جہنم چو نکال لیا جائے گا جنت میں داخل کر دیتا جائے گا اور جڑا بندہ شرک کر کے دنیا تو مر گیا بغیر توبہ دے ہمیشہ ہمیشہ واسطے ہو دے واسطے جہنم میں شرک تو علاوہ بندہ گناہ دی وجہ کر کے جہنم میں سٹ بھی دیتا گیا ہے وہ سزا پوری ہوئی تو نکال لیا جائے گا جنت میں داخل کر دیتا جائے گا اور جنت اندر داخلہ ہے تو پھر داخلہ ہے ہمیشگی ہے ہمیشگی جنت دے وچوں نکا نکالیا نہیں جائے گا ادھر ویکھنا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنت دی سیر تو بعد جہنم ویکھی گئی جہنم میں ویکھائی گئی اللہ دے پیارے نبی نے فرمایا جہنم دے اندر میں عورتاں نوں بوتیاں سڑدیاں ہویاں ویکھیا اے حضرت دے پیارے نبی دا فرمان سن کے گبگڑی جی عورت اے لاٹھی ٹیک ٹیک کر کے چلدی آ رہی ہے اللہ دے نبی دے سامنے آ کے کھڑی ہو کے کہندی اللہ دے پیارے محبوب جی تساں جو فرمایا عورتاں جہنم وچ بہتیاں سڑ دے ویکھے آئے عورتاں نو اللہ دے نبی کیڑا جرم عورتاں دا کہ جہنم وچ زیادہ سڑ دیاں نے اللہ دے نبی نے ہور کوئی جرم نہیں ہے نہ تا دسیا بلکہ ایک جرم دسیا ہے جڑی شاید ہزاراں لکھاں چوں کوئی ایک بچی ہوئی ہوئے یعنی آپ نے فرمایا کہ جہنم دے اندر عورتاں بہتیاں تا سڑ دیاں نے اپنے خاونداں دی ناقدری بے شکری کرن دی وجہ کر کے خاندان دی ناقدری انہاں دی ناشکری کر کے اللہ اکبر اتنا بڑا جرم جہنم چلے جانے والا عورت نمازاں پڑھے میری روحانی ماں بہن محسوس نہیں فرمانا آپ اپنی ڈیوٹیاں پوریاں کرو گھر جڑے جہنم کا دا بنے ہوئے جہنم دا مندر پیش کر دے نے جنت دا مندر پیش کرن گے انشاءاللہ جنت دا گہوارہ بن جان گے اپنی اپنی ڈیوٹیاں پوریاں نمازاں روزے حجاں صدقے خیراتاں کرے اگر شوہر تیرا ناراض ہے میں اللہ دی قسم کہا کہ کہنا نبی دے فرامین دے مطابق حضور دیاں دی سند مطابق کہنا تیرے واسطے اگر تیرا شعور تیرے نال ناراض ہے جنت نہیں مل سکدی جہنم دا بالن بنے گی تیری نمازاں تیری حجاں جنت وچ نہیں لے جا سکن گیاں اللہ دے نبی نے فرمایا عورتاں بہتیاں جہنم وچ تا سڑدیاں نے اپنے خاونداں دی ناقدری کرنے دی وجہ کر کے انہاں دی ناشکری کرنے دی وجہ کر کے یعنی ساری زندگی ریل پیل گھر اندر کروائی رکھی موجاں کروائی رکھیاں ساری زندگی ہر قسم دے لاڈ لڈائے ہر قسم دیاں چیز دیاں فراوانیاں کپڑے لیڑے کھانے پینے ہر چیز واپر راشن گھر اندر کدی ختم ہو دیتا ہی نہیں اتفاق نال کدی نمک دی زری مک جائے بس اسے میں اکھاں متھے تے گندی اس نکھٹے اونترے دے گھر جدوں دی آئیاں کچھ ویکھیا ہی نہیں اللہ سارا رولا ہی پھیر دیتا ایک واری سواگا ہی پھیر اللہ معاف کرے بس اے ایڈا وڈا جرم ہے اس جرم تو میری روحانی ماما بہنا انہاں نوں بچنا چاہیدا ہے جتھوں تک میری آواز پہنچ دیے اج یہ سبق یاد کر لیں طالب علم دا کہ عورت دا ایک اودی ڈیوٹی ہے کہ اپنے شوہر نوں خوش رکھے اونوں راضی رکھے اور بندہ باروں تھکیا ٹٹیا لڑیا بولیا بڑا پریشان آوے اور گھر آ کے اودیاں ساریاں پریشانیاں دور ہونیاں چاہیدیاں نے عورت نوں راضی رکھنا عورت راضی رکھنا
کے اپنے شوہر نو راضی رکھنا صرف اور صرف عورت دا اکو ہی کام ہے جے اے عورت نہیں کر سکتی اور جنہ مل جاوے او دے تے صبر کرنا جتنا مل جاوے او دے تے صبر کرنا اے عورت دی سے عورت دیاں صفتاں چ صفت ہے الغرض میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم سونے محبوب پیغمبر نے ایویں جناب ایک عورت نو ویکھیا ہے ننگے بازو یعنی ننگے بازواں والی عورت نو ویکھیا ہے اور او دے جسم تے بڑا ہی پیارا خوبصورت مزین لباس پایا ہوا ہے بہت رنگا والا بڑا خوبصورت جناب لباس پایا ہوا ہے انہیں روکنے دی کوشش کی تھی انہیں آخیا رک جاؤ رک جاؤ اللہ دے نبی دی نظر اچانک پئی حضور نے وہ حلیا ہی ویکھ کر کے اللہ دے نبی نے اپنی نظر دوسرے پاسے کر لیاں حضرت نہ رکے حضرت جبریل نے میرے نبی پوچھا اے عورت کون سی اللہ دے پیارے نبی جی اے عورت مکار دنیا ہے اگر تسی رک جاندے تہاڈی امت دنیا دار بن جاندی اللہ اکبر اللہ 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 یہ وہ جی مکاریاں تے رکنا نہیں ہے سونے نظراں بچا کر کے لگ جانا ہے نبی دا امتی ہونے دا ثبوت دینا ہے ہن انج دی کھیتی ویکھی اے وہ جے لوگ ویکھے ایویں فصل نوں بوندے نے فصل گڈ دے نے گڈنا سمجھدے ہو نا فصل بیج دے نے فصل بوندے نے فصل اسی ویلے ہو جاندی ہے پک جاندی ہے کٹ لیندے نے کٹن تو بعد ویکھدے نے دوبارہ فصل اسی طرح پھر بدستور قائم ہو جاندی ہے اسی طرح فصل قائم ہندی رہندی ہے انہوں کٹی جاندے نے پھر ہو جاندی ہے پھر کٹ لیندے نے اللہ اکبر اللہ پیارے نبی نے پوچھا من ہاؤلائی یا جبرائیل اے کون لوگ نے جبریل حضرت جبریل کہندے سونیا تیری امت دے جہاد کرنے والے اے مجاہدین جنہ دیا نیکیاں 700 گنا تک ودھا دیتی جاندیاں نے صرف 700 گنا ہی نہیں اللہ نے آخر تے فرمایا واللہ یضاعف لمن یشاء اور جنہ واسطے چاہندا ہے اللہ 700 نالوں بھی زیادہ بدھا دیندا ہے سنیا تیرے اخلاص دی بات ہے دل اندر اخلاص نال خلوص نال اللہ دی رضا واسطے کم کر تیرا چھوٹا جا کام تیری نیکیاں دے انبار لا دے گا ایویں جناب جنت اندر جانے دا سامان بن جائے گا چھوٹی جی نیکی بڑی وڈی ہو جائے گی اللہ نے وعدہ جو فرمایا میں فقتم من شيء فرمایا جیڑا بندہ خرچ کرتا ہے ما انفقتم نفاق تو انفقتم فرمایا جو تواڈے وچوں خرچ کرے گا من شيء کوئی چیز کوئی پیسہ پائی کوئی جناب دولت کوئی چیز خرچ کرے گا فَهُوَ يُخْلِفُ فرمایا او اللہ او دا بدل ضرور بِضرورت آ فرمائے گا واہ جی واہ اللہ نے وعدہ فرمایا بندیا کدی غور نہیں کیتا سونیا اللہ اپنے وعدے دی مخالفت کردا ہی نہیں تے بندہ ہے بندے نال وعدہ کرے رب نال وعدہ کر کے بھی بھول جاندا ہے اللہ ایسا ہے ان اللہ لا یخلف المیعاد اللہ کدی اپنے وعدے دی مخالفت نہیں کرتا اللہ نے وعدہ فرمایا خرچ کر کے دیکھو فہو یخلف اللہ او دا بدل ضرور عطا فرمائے گا وہو خیر الرازقین اے ہے واہ واہ خیر الرازقین ہاں جی ہاں جی
ایتھے کہندا لکھنا صرف دکان دے اوتے واللہ خیر الرازقین ہوا خیر الرازقین بس لکھ دینا ہے اللہ بہتر رزق دین والا ہے تے اوویں پائی نہیں ارباں پتی بندہ جدی میں گل دسی سی کوئی ارباں پتی بندہ جن نے اپنی بیٹی دی شادی تے کروڑاں روپے دے لکھ دو لکھ دے نہیں کروڑاں روپے دے گلدستے پیش کیتے سات دن گڈیاں کول سٹور جان دے وچوں مہماناں نوں گلدستے پھل پیش کرن واسطے او پھل ٹوندیاں رہیاں گڈیاں ہاں جی اللہ اکبر اللہ اتنا زیادہ خرچہ تے محلے چ اک بندہ ٹر گیا حضرت مسجد بن دی پی حاجی صاحب حرام کمائی سی حاجی دی لگنی کدوں مسجد تے اے غریب غربیاں دے پیسے لگ دے نے مسجد تے واللہ دی قسم او کہندا 100 روپیہ کڈ کے کہندا جی حسبِ توفیق واہ جی واہ واہ جی صاحب ہاں جی او مولوی بیچارہ چنگا لے کے ٹر گیا میں کہ ساڈے ورگا کوئی راجپوت ہوندا نا مولوی تے اونوں دسدا حسبِ توفیق ادھروں کی ہوندا ہے اللہ دی پناہ ایہو جے بگڑے ہوئے لوگ اللہ معاف فرماوے حرام تے حرام پاسے انہاں دا پیسہ جاندا ہے مر کے میں عرض کرنا سوڑیاں ہاں جی پہلے خرج کر بعد اندر واللہ خیر الرازقین لکھ پاویں نہ لکھ اللہ تے جاندا ہی ہے نا اے واللہ خیر الرازقین دکان دے اوتے لکھن دا رزق نہیں بددا رزق پاویں اندر ور کے لکھن دی لوڑ نہیں اندر ور کے خرچ کر دے اللہ سونا رزق دے ٹھیر لا دے گا کسے نو پتہ ہی نہیں ہونا اینو رزق ملیا کتھوں ہے کیوں جی شیخ نوید صاحب اے نہیں پتہ ہونا کہ رزق کیڑے پاسوں آیا ہے شیخ نوید دے پھڑولے پرے پے نے گھر پرے پے نے بہن سترے بن گئے کیڑے پاسوں آیا انہاں نو پتہ ہی نہیں ہونا یہ اندر وڑ کے اللہ دی راہ خرچ کردا رہیا ہے تے اللہ نے اپنا وعدہ نبھا چھڑیا انہیں چپ کر کے وعدہ نبھایا اللہ نے ساری دنیا دے سامنے ڈھیر ہی لا چھڑے لکایا لکان نے لکانا چاہندا ہے ہاں جی شیخ ہے نا لکانا چاہندا ہے لیکن لکدا نہیں رزق کتنا بڑا ہے اللہ دے فضل نال او دے چہرے تو بھی پتہ لگدا ہے او دے کپڑیاں تو بھی پتہ لگدا ہے اودیاں کوٹھیاں تے گڈیاں تو بھی پتہ لگدا ہے رزق بہت زیادہ ہے لیکن کہندا بس جی دعا ہی کرو قاری صاحب دعا کرو پتہ نہیں ہویا کی پیا اگلے سال کوٹھی اور بن جاندی قاری صاحب بس مندے اتنے زیادہ نے کہ میل اور لگ جاندی سال بعد ہاں جی بس دعا دی لوڑ ہے جی ٹھیک ہے سانو دعاواں واسطے رکھ لو اللہ اکبر اللہ ہاں جی میں صرف مسئلہ سمجھانا چاہنا سونے ویر کدی غور تے کریا کر ہاں جی کدی غلط سمجھیا کر نہ کر نہیں کردا دل کردا خرچ کرن تے لیکن ایک مسئلہ ذہن اندر بٹھا لے کتے جاندیاں تیرا دل کر پے گا اور اللہ کریم تیرے واسطے ٹھیر لا دے گا رزق اللہ اپنا وعدہ نبھا کے بکھا دے گا کدی تو اپنے وعدہ پورا کر لے میں عرض کر رہا ہوں اللہ نے وعدہ فرمایا ہے فرمایا جی ما انفقتم من شيء فهو يخلفه وهو خير الرازقين اے جی ترجمہ جی جی ادھر ویکھنا میرے نبی سونے نے فرمایا اے معراج والی رات اللہ عجائبات بخار لنوریہ من آیاتنا ہیں کہ کیوں ہوا اس کر کے کہ اللہ فرما دے نے معراج اس واسطے کروایا سی اپنیاں نشانیاں بکھائیے جی اللہ دے نبی نے فرمایا اج دے لوگاں تے گزر ہویا جنہاں دے سر پتھراں دے نال پھوڑے جا رہے سن پتھراں نال توڑے جاندے نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو حضرت نے پوچھیا میرے نبی نے حضرت جبریل نے پوچھیا کون لوگ نے جنہاں نو سزا مل رہی ہے حضرت جبریل عرض کردے نے سونیا اے فرض نمازاں دے تارک فرض نمازاں دے تارک یعنی فرض نمازاں تو روح گردانی کرنے والے اگے میرے نبی دا گزر ایہو جی قوم تے ہویا ہے کہ جنہ دے ہاں جی جناب اللہ اکبر اللہ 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 ایویں جنہ دے اتے پھٹے پرانے کپڑیاں تو علاوہ کوئی چیز نہیں مصیدہ جے پھٹے ہوئے کپڑے پائے ہوئے نے نا اے دے علاوہ کچھ نہیں ہے جانوراں دی ترے تھور زقوم دے درخت کانٹیاں دار سخت درخت چباں دے نظر آندے نے نا ہاں جی تھور تے زقوم دے درخت
رغد جناب ایتے جانور وی نہ کھان اے بندے کھاندے کوئی نظر آندے نے نا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ویکھدے نے ایتے جناب پتھر جہنم دے چبا رہے نے انہاں نوں چباندے پے رہے نا حضرت نے فرمایا اے لوگ کون نے حضرت جبریل عرض کردے نے سونیا اے تہاڈی امت دے او لوگ جڑے زکات ادا نہ کرنے والے جڑے زکات نہیں دیندے سن انہاں نوں سزا ملی ہے نال ہی اللہ دے نبی نے فرمایا ولم تظلم ولم تظلم منه شيئا سورت کاف دی آیت میرے نبی نے پڑھ کے سنائی ہے یعنی اللہ کسے نال ذرہ برابر ظلم تے زیادتی نہیں کردا دسیا اے انہاں دے گناہاں دا بدلہ ہوئے گا انہاں دا کیتا اگے آ جائے گا اللہ نہیں کسے نال ظلم تے زیادتی کردا کوئی نہ سمجھ لوے اتنی سزاواں دتیاں جا رہی ہیں رب ذات ظلم کردا پیا معاذ اللہ نہیں نہیں اللہ دے نبی نے فرمایا ہاں جی ولم تظلم منه شیئا اللہ ذرہ برابر ظلم نہیں جے کردا اتنے بڑے بڑے ظلم تے اللہ کی کرنے سن چھوٹا جا ظلم ہی اللہ نہیں کردا اے بندیاں دیاں گناہاں دیاں سزاواں نے نا ادھروں ایک اج دی قوم تے گزر ہویا پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہاں لوگاں دے سامنے دو قسم دے دسترخوان لگے ہوئے نے نا ایک دسترخوان تے بڑا ہی پیارا عمدہ خوشبودار خوش ذائقہ گوشت لگیا ہویا ہے اور دوسرے دسترخوان تے گلیا تے سڑیا ہویا بدبودار گوشت لگیا ہویا ہے یہ لوگ بہترین خوشبوواں والے بڑیاں پیاریاں مہکاں والے عمدہ جناب بڑے عمدہ ترین کھانے والا جناب جڑا گوشت بڑا لذیذ گوشت نہ بڑا خوشبودار تے خوش ذائقہ ہے اونوں چھوڑ کر کے گلے آ سڑیا گوشت کھاندے پے نے نال ہی دسترخوان تے او چنگا لگیا ہویا ہے ہن جی گڑیا گلے آ تے سڑیا ہویا گوشت کھا رہے نے اللہ دے نبی نے فرمایا جبریل مرد تے عورتاں کون نے حضرت جبریل عرض کردے نے سونیا اے او عورتاں او مرد نے جڑے اپنے گھر والا بستر چھوڑ کے ہن جی دوسرے بستریاں تے دوسرے گھراں دے اندر رات گزارنے والے اللہ اکبر دوسری جگہ تے رات گزارنے والیاں عورتاں مردوں نے جڑا اپنے جڑے گھر نو چھوڑ کے دوسری جگہ تے رات گزارنے والے نے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم جناب لنوریہ من آیاتنا اللہ فرماتے ہیں سونیا معراج اس واسطے کروایا گیا تو عجائبات وکھائیے تے نشانیاں وکھائیے ہن اگے ایک بندہ ویکھیا لکڑ دا بہت بڑا گٹھا اٹھانا چاہندا ہے اٹھا نہیں سکدا پھر لکڑاں لیاندا او دے اندر ہور لکڑاں جمع کر لیندا ہے پھر اٹھانا چاہندا ہے او دے نال کھلنا شروع کر دیندا ہے اٹھانا چاہندا ہے مگر اٹھا نہیں سکدا پھر جاندا لکڑاں ہور کٹھیاں کر کے او دے اندر رکھ دیندا ہے پہلیاں اٹھائیاں نہیں جاندیاں نویاں ہور رکھی جاندا ہے ہاں جی وہ گٹھا لکڑاں دا اٹھایا نہیں جاندا کڑی جاندا نویاں جمع کیتی جاندا ہے حضرت فرماتے نے یہ سمجھ نہیں آئی کہ بندہ کون ہے اللہ دے نبی جی یہ امانت وچ خیانت کرنے والا ہیں امانت پہلی واپس نہیں کیتی ہور لئی جاندا ہور کٹھیاں اللہ اکبر اللہ یارے نبی نے فرمایا انج دے لوگ وی ویکھے گئے جنہاں دیاں زباناں آہنی کینچیاں دے نال انہاں دے ہونٹ وی لوہے دیاں کلیدیاں کتیریاں دے نال کٹے جا رہے نے زباناں کٹیاں جا رہیاں نے پھر دستور اسی طرح ایویں ہونٹ تے زباناں قائم ہو جاندیاں نے صحیح سلامت ہو جاندیاں نے پھر کٹنا شروع کر دیندے نے اے کوئی سزا ملدی پئی اللہ دے پیارے نبی نے فرمایا جبریل اے کون بدبخت لوگ نے اللہ دے نبی جی تہاڈی امت دے فساد دی وائز جڑے فساد وپا کرنے والے مسلماناں نو کافر مشرک بدنام مسلماناں نو آکھی جاندے نے گستاخ نے نبی نو نہیں مندے ولیاں نو نہیں مندے اللہ معاف فرمائے فساد ڈال دے پھر دے نے ٹوکے چکی پھر دے نے
تقریرہ جی ٹوکے چکے پھر دینے ہاں جی ٹوکے مولوی مشہور ہے اللہ فسادی باز فسادی باز فساد کرنے والے قرآن دی گل نہیں کر دے حدیث دی گل نہیں کر دے ایمیں کسے کہانیاں بچا دے لوگ آج فساد بچا دے رہے یا قرآن پڑھن والے نو حدیث پڑھن والے نو وہ نبی دا گستاخ بھی کہی جاندے رہے مشرق بھی کہی جاندے رہے کافر بھی کہی جاندے رہے مرتد بھی کہی جاندے رہے یہ فساد اپنی گدیاں دے مات ہونے دی دکانداری ختم ہونے دا انہاں نو ڈر ہے جدی وجہ تو وہ فساد بپا کر دے نے امت دے اندر اے ہو جے فسادی باعث جنہ دے ہوت اور جنہ دیاں زباناں کینچیاں دے نال کٹیاں جا رہی ہیں اللہ اے ہو جے لوگ ویکھے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت نے فرمایا کہ پتھر وچوں بیل نکلیا بیل سمجھ دیو نا بیل پتھر دے وچوں نکلیا پھر وہ دے اندر دوبارہ گھسنے دی کوشش کر رہا ہے داخل ہونے دی کوشش کر رہا ہے بیل نکلیا اس پتھر وچوں اسے پتھر وچ دوبارہ داخل ہونا چاہندا ہے لیکن نہیں داخل ہو سکدا یہ داخل نہیں ہو رہا یہ دے تو ہو پا رہا داخل نہیں ہو سکیا ہاں جی اللہ دے نبی نے پوچھا ہے کون ہے جڑا انج دا گنجدیا کوشاں کردا پیا ہے اللہ دے پیارے نبی جی اے بےہودہ گو جڑا ایویں بکواس کیتی جاندا ہے بےہودہ باتاں بکی جاندا ہے اے اودی مثال دتی ہے زبان چو گل نکلی تے واپس ہو سکدی نہیں ہیں ایتھے تے چسکے جویں اے بیل پتھر دوبارہ داخل نہیں ہو سکدا کوشش کرنے دے باوجود بھی اے داخل نہیں ہو سکے گا اسی طرح گل زبان چوں نکلی بےہودہ نکل گئی دوبارہ زبان چ واپس نہیں آ سکدی ہاں اللہ اکبر اللہ جی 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 میرے نبی صلی اللہ علیہ وسلم نے ویکھیا انج دے لوگ نے جڑے اونٹاں دی طرح لد لمبے لمبے ہونٹ اللہ اکبر اللہ اللہ انہاں دے جناب منہاں دے اندر پکڑ کے اونٹاں تو گوشت منہ دے اندر داخل کر دیتا جاندا ہے پخانے دے رستے باہر نکل جا رہا ہے اے پھر اٹھا کر کے دوبارہ منہ دے اندر ٹھوس دیتا جا رہا ہے اسی طرح ہی صدا مل رہی ہے اللہ دے نبی نے فرمایا ہے کون لوگ نے اے بدبخت کون نے حضرت جبریل عرض کر دے سوڑیا یتیما دا مال کھانے والے اے او لوگ اسی طرح میرے نبی نے ویکھیا اے او جے لوگاں نوں بھی کہ جنہ دے بڑے بڑے مکاناں دی طرح پیٹ بڑے ہوئے زمین تے پیٹ پے ہوئے نے آپ کھڑے نے نکول انہاں دے ٹڑ زمین تے ڈگے پے نے ایڈے ایڈے پیٹ چیخو پکار کردے پے نے کہندے نے اللہ قیامت بپا نہ کرنا اللہ قیامت قائم نہ کرنا فرمایا کون نے فرمایا تہاڈی امت دے سود خواہ خور لوگ اللہ اکبر حرام کھان والے نو دولت مند نو اتنا کہندا قیامت نہ آ جائے اونوں زندگی بڑی پیاری ہویا کردی مرن تے دل نہیں کردا جوڑیا جو بہت ہوندا کہندا جائے گا کیڑے پاسے اینوں کدھر کرانگے کون کے کس طرح رل جائے گا اتنی محنت کیتی گئی ہے سود خور اللہ اکبر اللہ ایویں کچھ لوگ اپنے پہلوواں نالو اپنے جسم دے پہلوواں نالو گوشت کٹ کٹ کے کھا رہے ہون اللہ دے پیارے نبی فرمائے کون فرمایا جی اے تہاڈی امت دے چغل خور غیبتاں کرن والے اللہ اکبر اللہ سونے ایک بندہ ہی جدا تقریباً 15 سال ہو گئے میرے دوست نو جمعہ پڑھ دیا 15 سال جناب زبان موج نہیں پانی انہیں سارے دے خلاف تو زہر اگلی جانا زہر اگلی جانا مولوی ہے بڑا بڑا مناظر بہت بڑا فن خان کھڑبیج مولوی زہر اگلی جانا او دوست جڑا اتھے جمعہ پڑھدا سی انہیں ماڑی جی گل ہوئی نا میں کی آکھیا میں آکھیا او بندہ اللہ دا ولی او تے بہت ہی چنگا بندہ ہے کیا بات ہے ایڈا وڈا مناظر ایڈا وڈا عالم دین ایڈا متقی پرہیزگار ایڈا چنگا بندہ اللہ روز روز ماما ایسے لوگ نہیں جمدیاں یعنی بڑی اودی میں اچھا اودے کول گیا تے انہیں پھر مشین چلاتی اسد دی
چگلیاں دی مشین پھر چلاتی. وہ بندہ اس دن تو بعد اٹھ کے آ گیا, ہن تک وہ ساڈے کول ہی بندا ہے جمعے چ, ہن وی بیٹھا ہوئے گا. اللہ اکبر اللہ. وہ کہندا ہے ایہو ہی گندے جڑا 24 گھنٹے گلیاں تے ٹریا رہندا ہے. عجیب تا ہن مولوی اسی انج کر لگ جائیے تے پھر باقی تے آوے دعوا بگڑنا ہی بگڑنا ہے. نا سنیا, یہ بہت بڑی صدا ہے میرے تیرے پیارے پیغمبر جناب محمد لنوریہ من آیاتنا انہو هو السمیع البصیر. اجے بھی گل نہیں سمجھیا, گل تے آخر تے آ گئی ہے. ایویں جناب میرے نبی سونے دا معراج والی رات فلسفہ معراج, معراج کیوں ہویا؟ ایک خوشبو تے گزر ہویا. کتھے گزر ہویا؟ خوشبو دے کولوں میرے نبی دا گزر ہویا. خوشبواں پیاں دیاں نے پوچھیا کیسی خوشبو ہے؟ حضرت جبریل نے فرمایا سونیا اے مشتا او دی اولاد دا مسکن ہے. اے مشتا مشتا جڑی فرعون دی لونڈی او دی نوکرانی ہے, او دی گھر والی آسیا دی خدمت گزار ہے, فرعون دی نوکریاں کرن والی بی بی آسیا دے نال اونے وی کلمہ پڑھیا ہے. فرعون نے پورے مشتا نو تے مشتا دے خاندان نو کلے کلے انہاں دے بچیاں نو ایویں پکڑ کر کے ایویں بل دتی اگ جلدی ہوئی, تانبے دی دیگ اندر جھونکنا شروع کیتا ہے. انج جناب جڑا جی اتے جانتا ہے, جڑا بچہ سٹیا جانتا ہے ادھے منٹ اندر وہ ہڈیاں بھی جل کے دھواں بن کے اڈ جاتی ہیں. جس ویلے دا آخری شیر خار بچہ ادھے چادی چھاتی نال کھو کے ایو سٹن لگا ہے نا, بچہ دودھ پن پیتا ہی بول پیا کہندا اے ماں گھبرائی نا اے میری ماں, گھبرانا نہیں ہے اے جڑی سامنے نار نظر آ رہی ہے اے نار نہیں گلزار, نار نہیں گلزار تے جل دیوار ماں جلدی کر چھال مار دے بغیر کسے خطرے دے, بغیر ہچکچاڑ دے, بغیر کسے ڈر دے, مجھے چھال مار دے بغیر کھٹکے دے, بغیر کسے ڈر دے, ماں جی چھال مار, اے نار نہیں جنت دی گلزار, اے ماں ماں جلدی کر, اے ویکھ نیک جڑے توحید دی خاطر جڑے جنہاں نوں اگ اندر ساڑے آ گیا انہاں واسطے جنت جہنم دی اگ وی, اے جناب اگ وی انہاں واسطے جنت دی گلزار بن گئی ہے. اے تے انجی حکم ہویا ہے جویں اللہ نے حضرت ابراہیم والی اگ نوں آکھیا سی یا نار کونی برزا وسلاما علی ابراہیم. اللہ اکبر. سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب. سیاح بندہ نال ہو جا عبداللہ, تو جا بھائی تو جا جناب. ماشاءاللہ اے بچے نو چھڑ دے کر دو ماشاءاللہ. اے میری طرفوں بھی میرا حصہ لے لو, اے چولی دا 1000 روپے میرا جی. اے بیٹا چھوٹ گیا چولی. اللہ اکبر. اللہ میرے پیارے ویر, تیرے 500,000 100 200 نال 50 نال کوئی فرق نہیں پینا, جنہ دل خوش کر اندر تے خوش ہوے نا, جنہ پاوے 50 روپیاں تے خوش ہوے تے خوشی نال دینا, پاوے 5 روپیے دے دینے نے ٹھیک ہے. اللہ دی رضا واسطے اللہ انہاں ہی راضی ہوئے گا. تو 5 جو گئے اللہ تینو 5 لکھ دے دے گا. کیوں جی؟ وہ دے خزانے چ کمی نہیں. اس واسطے اللہ دے دین واسطے ایک گلشن آباد ہوئے گا اللہ دی توفیق نال, اور حاسد لوگ چغل خوری کرنے والے انہاں دا انجام بہت برا ہے. دنیا تے بھی ذلیل و خار ہو جاندے نے, ہتھ پیر مار دے نے, بندا کچھ نہیں انہاں دا, اور آخرت تے بھی ذلیل و خار ہو جاندے نے, آخرت اندر بھی. اس واسطے سنیا اے جڑیاں باتاں سنیاں نے, ہاں جی, فلسفہ معراج, معراج کیوں ہوا,
اے اچھے طریقے نال انہاں باتاں نوں یاد رکھنا ہے. تے دوسرا اعلان جیڑا اسی روز روز کرنا بھی نہیں، ساڈے کول ٹائم بہت تھوڑا رہندا ہے، ایک مہینے دا ٹائم رہ گیا، اور جے دے مقدراں چ ہویا او انشاءاللہ لے لے گا. میں وضاحت نال دسیا ہے کہ ساڈے کول تھوڑے جے پلاٹ نے، اسی چیک کٹ کے دے چکے ہاں، 4 کروڑ دے چیک کٹ کے دیتے ہوئے نے. کل نو اللہ دے دے وے تے 4 کروڑ اکو بندے کولوں ہی دعا دے وے تے اودیاں مرضیاں تے شاناں نے نا سرے دست ساڈے کول کوئی اجے تک جنہ چو لکھ 2 لکھ 4 لکھ دا وی انتظام نہیں ہویا. 4 کروڑ دے وچوں انہاں چوں کچھ چیک اسی اے مئی دے نے، کچھ اگوں ہے مئی تو بعد جون دے نے، اور اس تو بعد آخری یعنی دسمبر دے آخر تے پھر ایک چیک کے ہیں جی او کروڑ روپے والا. اس طرح 4 کروڑ اسی پورا کرنا ہے اللہ دے فضل نال 2016 دے اندر اندر. جی اللہ نے ساڈا جیک لاتا، کدرو اللہ دی رحمت انشاءاللہ ہوئے گی، سانو 100% امید ہے. جڑے اسی پلاٹ دے رہے ہیں اسی لکھ روپیہ مرلے مگر منافع دے کے اسی دوبارہ لے سکنے ہیں، کیوں جو جگہ دی بہت زیادہ ضرورت ہونی سانو، لیکن مجبوراً اگر کوئی اللہ تواڈے رائیں کوئی ایسا بندہ ہیں جی ایسا اپنا پیارا بھیج دے وے تے اللہ کرے پیسے دے دے وے تے پھر اپنوں ایک انچ نہیں بلکہ سانو تقریباً 20-30 کنالاں سانو ہور، ہاں 20-30 مرلے ہاں جی ہور لینڈ دی لوڑ ہے، تے پھر ساڈا ایتھے دا ٹارگٹ ہے جڑا وڈا یونیورسٹی دا سلسلہ ہے اوتے 10 مربعاں چ ہوئے گا انشاءاللہ، تے اللہ 10 مربع ہی سانو دے دے گا، پھر شہراں چ یونیورسٹیاں پھیلدیاں چلیاں جان گیاں ہر وڈے شہر اندر، تے انشاءاللہ ساڈے کول پلاٹ نے اسی بہت ہی مناسب قیمت دے اتے ہاں جی، اور مارکیٹ ریٹ تو وی اسی تقریباً 20-25 ہزار مرلے مگر اسی لیس کر کے دے رہے ہیں انشاءاللہ. یونیورسٹی دے نیڑے آؤ، نیڑے پلاٹ لو، 2-4 جنہ دے مقدرہ چوہے لے لین گے انشاءاللہ، تے ان قریب بات کلیئر ہونے والی ہے اللہ دے فضل نال. ساڈا انتظامیہ نال بھی بات چلی ہوئی ہے، 2-3 پلاٹ انشاءاللہ ساڈے انتظامیہ دے ساتھی لین واسطے تیار ہو رہے ہیں، باقی 2-3 بچ جان گے. ساڈے کول کل 6 پلاٹ نے، ٹھیک ہے نا، کچھ بگ گئے میں پچھے دسیا سی، کل 6 پلاٹ نے، 3 پلاٹ اے نے جتھے تسی بیٹھے ہوئے ہو، اے اے مین والے 3 پلاٹ چھڈ کے 1-2-3 ٹھیک ہے نا، اگر آخر والا پلاٹ ساڈا نہیں، آخر جڑا دیوار دے نال ٹھیک ہے نا، اے ادھا ہورلا حصہ، اے پرلی لین بھی ساڈی نہیں ٹھیک ہے، ہاں جی 3 پلاٹ ادھر نے بس ٹھیک ہے، اس تو علاوہ نہیں. تے جلدی جلدی ساتھی کوشش فرما لین اور رابطہ کرن، تاکہ دیر نال اگر رابطہ کرو گے او دا کوئی فائدہ نہیں ہوئے گا. جلدی جلدی کوشش کرو، اپنے دوستاں نوں جلدی جلدی ملاؤ تاکہ کنفرم بات ہوے. اور دوسری بات مسلیاں والی ہے، ایک مسلے دی جگہ 5,000 روپے دیے، قیامت تک واسطے وہ جگہ نے رہنا ہے انشاءاللہ. 5,000 روپے دی ایک مسلے دی جگہ جتھے ایک بندہ نماز پڑھ سکتا ہے، 5,000 چودیاں 2 منزلہ بھی بننیاں نے، 3 وی تے 4 وی، کیوں جی او دا ڈبل تربل قیامت تک بن دی رہ گئی، کدی صدیاں بعد گران گے لوگ پھر بنا دین گے نویں، کیوں جی آن والیاں نسلاں تہانوں سواب ملدا رہے گا. اس واسطے مسلیاں چ وی کسے دے گھروں ایک مسلہ، کسے گھر چ 2، کسے چ 5-10 مسلے آنے چاہیے نے، ٹھیک ہے. روزے بھی آ رہے ہیں، روزے دے اندر بہت زیادہ ورک کرنا ہے، بہت زیادہ کوشش کرنی. ساتھیوں نے کہو بہترین مصرف ہے زکات، تہاڈی ایتھے لگدی ہے، زکات ادا کرو. پنکھے کتنے آئے نے بھائی ہن تک؟ اجے تک 4 پنکھے آئے نے بھائی، انہاں چوں پتہ نہیں دوستاں نوں پتہ ہے کہ کنے واٹر پروف نے، کنے دوسرے نے، 7 پنکھے کہے سن، باقی جڑے پنکھے جنہاں نے وعدہ کیتا ہے پنکھے اپنے پہنچا دیو، جلدی پہنچا دیو. ماشاءاللہ تسی ادھر ویکھو کم اللہ دی مہربانی نال کتنا پیارا کم ہویا پیا، جاندیاں ویکھ کے جانا اللہ دی توفیق دے نال. تے الماریاں واسطے جنہاں ساتھیاں دا وعدہ سی، 3 بندیاں دا وعدہ آ گیا ہے، ہاں جی اسی 6 بندیاں تو وعدہ لیا سی دوستاں نے، وہ جڑے 3 بندے رہندے نے وہ بھی اپنا وعدہ ادا فرما دین، ہاں جی 5,000 روپیہ 6 بندیاں نے منیا سی، جنہاں چ قرآن پاک تفسیراں حدیثاں وہ رکھیاں جان گیاں، الماری لائبریری بنے گی. تو وہ اے بچہ ساڈا بنا دے گا انشاءاللہ زاہد، ہاں جی صرف مٹیریل لے کے آنا ہے تے بنا اے آپ لوے گا، ٹھیک ہے جی. اگے اے تسی ویکھو ہن بھی ویکھ سکدے ہو، نماز تو بعد ویکھ کے جانا، سامنے ماشاءاللہ کم ہویا پیا ہے. میں تو دسیا سی اسی کام کرن تو بعد جے دے اندر اٹا ماشاءاللہ میرے پیارے ویر بھائی عبدالغفار مدنی صاحب، ملک عبدالغفار صاحب دی طرفوں آئیاں، دن ہزار اٹ ہور بھیجدے نے انشاءاللہ، ان قریب اسی کم الحمدللہ نیڑے لا دتا ہے اللہ دے فضل نال، جاندے ویکھ کے جانا. اے دے چ مزدوری دا 20,000 روپیہ خرچہ آیا ہے، مزدور اے جڑا فنڈ کٹھا کرن والا عبدالاحد صاحب نال گیا ہے، انہاں دے اٹھے ہے ماشاءاللہ، انہاں نے ہن چلے گئے رات، مزدور اپنے گھراں خانے وال تو منگائے سن. مزدوری دا 20,000 روپیہ، 10,000 روپیہ ساڈا اٹاں تو علاوہ خرچہ آیا، ٹھیک ہے نا.
سیمنٹ سمیت اور باقی کوئی سریا لیاندا کوئی اس طرح ہاں جی سرکیاں لیاندیاں کوئی سارا نظام تے 10,000 روپیہ اودے تے خرچہ آیا صرف 30,000 اے جناب خرچہ ہویا ہے جڑا انشاءاللہ کہ اللہ دے فضل نال اے کم بہت جلدی ہن اگے نکلے گا اللہ دی توفیق دے نال تسی ویکھ کے جایا جے خوش ہو جاؤ گے دل تہاڈا خوش ہوئے گا تے ساتھی ہاں جی اے ویکھو ایک بندے نو کہیے مشکل ہو جائے گا کہ اے 30,000 دا خرچہ ایک بندہ ہی دے دے وے اگر کوئی ساتھی ہاں جی ہن صرف 100 والا بندہ کوئی نہیں اٹھے گا 500 والا بھی نہیں اٹھے گا ہاں جی صرف اپنی جگہ تے بیٹھ کے ہی اشارہ کر دینا ہاں جی اے 30,000 روپیہ انشاءاللہ اے 30 منٹ نہیں 30 سیکنڈ لگنے چاہیے دینے کیوں جی اللہ دے فضل نال او بندہ جڑا 1,000 روپیہ نکالے گا جڑا 2,000 روپیہ نکالے گا 1,000 تو اتے اتے او بندے ہے سب تو پہلے ایک میرا 1,000 روپیہ 30,000 دے وچ پکڑ لو ایک 1,000 روپیہ میرا لے لو اور جناب ماشاءاللہ ہن بندہ اپنی جگہ تے بیٹھ کے جلدی نال اے اللہ دے فضل جڑا کام ہو جاوے نا پھر ایک بندے تے بوجھ نہیں کہ بندہ ادھارے پھڑدا پھرے کردا پھرے یہ چھوٹا جا کام ہے ماشاءاللہ جلدی نال جتھے جتھے بیٹھے ہو بھائی جلدی نال اگے ودو بھائی بچے اٹھ کے اکرام صاحب تسی اٹھو پھر اکرام بھائی تسی وہ اٹھو اگے مجمع دے وچ جڑا بندہ ایویں اپنی جگہ تے بیٹھ کے 1,000 روپیہ اتے کرے گا کھڑا تو کھڑا ہو کے یا بیٹھا بٹھایا جلدی بچے پھڑ لین گے منٹ لاؤ ماشاءاللہ منٹ لاؤ جلدی نال اگے پھڑ لو بھی سامنے اتاں ہاتھ اتاں کرو ہاتھ اتاں کرو جلدی نال پکڑ دے چلے جاؤ ماشاءاللہ بھائی منٹاں دے اندر ہاں جی ایک منٹ زیادہ تو زیادہ ہے بچہ نو پھرنا چاہیے ہے ماشاءاللہ یہ جڑا کام ہے مزدوری دا ماشاءاللہ یہ جڑا خرچہ ہوا ہے یہ 30,000 روپیہ پورا ہو جانا چاہیے اللہ دی توفیق دے نال ماشاءاللہ جی اگر محنت کرو گے ویکھو 1,000 روپیہ ہاں جی 2,000 روپیہ 1,500 روپیہ 2,500 روپیہ کوئی اتنا بڑا زیادہ نہیں ہاں جی مشکل کام نہیں ہے ماشاءاللہ ہن جلدی نال ہاتھ اشارہ کرو نا اشارہ کرو جلدی نال ہر بندہ ہے بھی کوئی 1,000 روپیہ کوئی جناب 2,000 روپیہ انج کھڑا کر کے نا ہاتھ کھڑا کر کے اشارہ کر دے بچے پکڑ لیندے نے ماشاءاللہ ہاں جی جلدی نال جیہدے کول نہیں بھائی وہ بندے بس وعدہ کر جو انگلی کھڑی کر جو اپنے اللہ نال وعدہ کر جو یہ اسی 15 گننے نے اے جڑا 30 بندے انشاءاللہ جڑا 2,000 دا وعدہ دو انگلیاں کرے گا کھڑیاں اودے دو گنا گے انشاءاللہ وہ دو شمار کران گے اے کنے ہو گئے بھائی ہاں جی جلدی دسا جلدی اے جی 35 ہو گیا 4 ہو گیا 4 اے 4 ہو گیا جی باقی رہ گیا ہاں جی اے 26 گنتی دے اندر رہ گئے جدے کول نہیں پاوے ہاتھ کھڑا کر کے کہہ دے پیارے چھوٹا جا کام میں اگر اتنا چھوٹے چھوٹے کام اسی نہیں کر سکاں گے کام ساڈے واسطے بہت مشکل ہو جائے گا ماشاءاللہ ہے جی سارے میرے دوستاں بھائیاں چوں ہے جی وہ کیڑا بندہ ہے جڑا پہلے انگلی کھڑی کردا جڑا 1,000 روپے اگلے جمعے تک دے دے گا انشاءاللہ ہے جی جزاکم اللہ ایک ہو گیا دو ہو گیا میں ٹھیک ہے بھی تجھ تل دو ہو گئے اگے بھی کیڑا انگلی کھڑی کردا ہے ماشاءاللہ دو تین ٹھیک ہے نوید صاحب جزاک اللہ جزا دے تین ہو گئے ماشاءاللہ تین ہو گئے چھبیاں جو تین کر دو تے ہی رہ گئے ماشاءاللہ اگے بھی کیڑا بندہ جلدی نال ایک انگلی دو انگلیاں جنہ توفیق اللہ دے اللہ توفیق دے تے انشاءاللہ اگر ارادہ کر لو نا اگلے جمعے تک انشاءاللہ 1,000 دین والے نو اللہ 10,000 دی توفیق دے دے گا انشاءاللہ اج وعدہ کر کے اپنے رب نال انشاءاللہ پکے ایمان نال وعدہ کر لو تے اپنے رب نو ازما لو اللہ تے ازمایا ہوا ہے انشاءاللہ وہ کیڑا بندہ اگے بھی تیسرے تو بعد چوتھا کیڑا بندہ ہے ماشاءاللہ جڑا کہندا ماشاءاللہ جزاکم اللہ تانوں 1,000 دے بدلے 1,00,000 روپیہ عطا فرمائے گا اور دنیا ویکھے گی انشاءاللہ لو جی ماشاءاللہ 23 تو بعد 22 انگلیاں رہ گئیاں 22 انگلیاں تہاڈی ماشاءاللہ ہور ہو گئی اگے بھی ادارے نہ دتا ہے ماشاءاللہ سب تو پہلے پھر 1,000 21 ہو گئے ماشاءاللہ 21 رہ گئیاں تہاڈا بھی 1,000 روپیہ ہو گیا ماشاءاللہ 20 رہ گئیاں اللہ دے فضل نال تو ماشاءاللہ پھڑیا جے سردار نو بڑی چھڈنا اللہ دے فضل نال مطلب اے دی سرداری رہن دے اجے اے دا مطلب اے کہ تے کول پیسے لین تو نہیں اسی چھڈنا اینو نا جی باقی سرداری پکی ہے بھائی تہاڈا نام ہی سردار ہے اجے سے ماشاءاللہ جلدی نال بھائی اگے کیڑا بندہ ہے ہن 20 تو گل تھلے نو آ گئے اسی تے مکان لگے سا ہن اجے سردار نے نہیں ہے کو 1,000 روپیہ اجے سردار صاحب دا آ گیا ماشاءاللہ ہن 20 تو تھلے گل آ گئی 19 بندے رہ گئے ہے جی 19 انگلیاں رہ گئیاں بلکہ ماشاءاللہ جزاکم اللہ احسن الجزاء میرے پیارے بھائی میری زندگی دا سرمایہ اللہ دے فضل نال جی محمد صاحب صاحب ماشاءاللہ فاروق ٹاؤن والے انہوں نے 5,000 روپیہ کہہ دیتا ہے 19 چوں 5 کٹ دیو باقی 14 رہ گئے ماشاءاللہ ہن 14 دے وچوں ہے جی اتلا 4 والا جنہ 10 باقی رہ جان گیاں انگلیاں ہے جی کوئی بندے دو ایسے بندے چاہیے نے جے 2,000 والے وعدہ کر دین اگلے جمعے آ جائے گا انشاءاللہ 2,000 روپیہ ہے جی دو بندے 2,000 والے ہے جی کیڑا بندہ انہاں دو بندیاں چوں پورا میدان جتن والا کون ہے ماشاءاللہ
ماشاءاللہ ہیں جی دو بندیاں وچوں صرف دو دو انگلیاں کھڑیاں کرن والے دو بندے تہاڈے چ مینوں چاہیے نے دو بندے انہاں چوں ایک کیڑا بھی جڑا آکھے 2000 دے دیاں گا ماشاءاللہ ماشاءاللہ جزاکم اللہ احسن الجزاء پورے مجمع چوں بھی جتھوں دل کردا ہے جناب ہاں جی ایویں انگلی کھڑی کر کے دس دیو ہاں جی دو دے تے چار بندے ہزار ہزار والے انگلیاں تے کھڑیاں کرو نا پاویں ایک کھڑا کرو او دو میں گئیاں نے تے ایک تو بھی غائب بندے ہے او انج نہیں بھائی انج نہیں ماشاءاللہ ہاں جی جزاکم اللہ احسن الجزاء اے ویکھ کوئی بندہ دو انگلیاں کھڑیاں ہو گئی ماشاءاللہ 12 اے 5000 روپیہ میرے جناب بٹ صاحب دا ہو گیا یوسف بٹ صاحب دا میں ماشاءاللہ 12 تو 5 کر دئیے باقی بولو تے صحیح نا باقی کنیاں 7 لو جی 7000 روپیہ صرف رہ گیا 7000 دے اندر ماشاءاللہ زندہ باد اللہ میرے ویر ہے جی پیارے بھائی شاہد بھائی اللہ تعالیٰ تو انہوں دنیا آخرت دیاں بلائیاں عطا فرماوے میں کہن لگا سا 5 میرا پالو او میرے ویر نے پہلے ہی پہل کر لی اللہ دے فضل نال 7000 روپیہ انہیں کہا تھا لو جی مزدوری دا 30000 روپیہ پورا ہو گیا تے پچھلی واری اسی میٹر دا کیا سی نا میٹر دا تے میٹر واسطے سی کہ کس دا 500 کس دا 100 کس دا 200 پہ جاوے جنہ تے او 25000 روپیہ ہو جائے لیکن او 25000 نہیں ہو سکیا ہاں جی او 12000 روپیہ ہویا ٹھیک ہے نا باقی 13000 روپیہ میٹر دا وی رہندا ہے تے او دے وچ نا کوشش کریا جے جاندیا ہاں جی جیڑا 5 2 4 100 والا 100 دے دے 200 والا 200 دے جاوے 500 والے بھی ہون دے جان ٹھیک ہے نا جی جاندیا ہن نہیں اسی تہاڈا ٹائم خرچ کر دے او جناب جتنے ہو گئے ٹھیک ہے اگوں پھر جیڑا 5-7000 جے رہ گیا پورا ہو گیا ٹھیک ہے رہ گیا تے پھر انشاءاللہ اسی دوستاں نوں دس دیاں گے تاکہ گل نوں اسی شیخ نوید صاحب پھیلانا چاہنے ہاں ایک بندے نوں کہیے تہانوں کہیے جی میٹر دا ڈیمانڈ نوٹ ادا کرنا ہے 3 فیز دے میٹر دا ادا کرو گے ساڈے کہن تے انشاءاللہ لیکن اسی کہنے ہاں بہت سارے لوگاں اچ گل پھیل جائے صدیاں تک کام چلدا رہنا ہے تاکہ بندیاں نوں ثواب ملتا رہے وچوں دے بجلی نال پانی آنا ہے وضو کرنا لوگاں نے غسل کرنے نے لوگاں نے اور نماز پکھے چلنے نے جناب تھلے قرآن پڑھنا یا قرآن پڑھنے نے کیوں جی وچ جمعے ہیں 5 میٹر واسطے 5000 شیخ نوید صاحب اور دین گے ماشاءاللہ جزاکم اللہ ماشاءاللہ لو جی 5 اودے چ نکل گیا باقی ہاں جی 13000 چوں 5 کر لو باقی 7-8000 رہ گیا ماشاءاللہ لو ایویں تو کوئی 100 کوئی 500 انج کر کے اللہ دے فضل نال انشاءاللہ میٹر بھی اللہ دے فضل نال ڈیمانڈ نوٹ صدا ہو جائے گا اللہ دی مہربانی اللہ جزا تا جزاکم اللہ احسن الجزا دنیا آخرت دی اللہ بھلائیاں عطا فرمائے میرے پیارے بھائیو اے دعاواں دی درخواستاں نے میرے جناب محترم بھائی عابد صاحب نے صادقہ باد تو انہاں دی والدہ بیمار نے ہسپتال داخل نے اور دعا دی درخواست کر رہے سن رو رہے سن میں کل جلال پور پیر والے تو خطاب کر کے آیا اتھے جلسے دے اندر ہزاراں دا اجتماع سی اپنے اس اجتماع تو بھی 2 گنا 4 گنا بڑا اور اس جنا اتھے میں دعا کروائی او دے واسطے او دی والدہ واسطے اللہ انہاں نوں انشاءاللہ شفا دے گا تے سارے دعا کرنا اللہ تعالی شفا کاملہ اجلا عطا فرماوے آمین کہہ دیو اور اس طرح ساڈے محترم و مکرم جناب ساڈے ہیں جی صدر مرکز الحرمین حاضر ہیں جی محمد یوسف بٹ صاحب انہاں دی بیٹی ہیں جی جگر دے پرابلم دے نال بیمار ہے مستقل طور تے چیک اپ ہو رہے نے دوائیاں علاج جنہاں ویریاں نے اور بہت زیادہ ماشاءاللہ تعاون بھی اپنی حیثیت تو ود ہیں جی ور جاندے نے اللہ تعالی انہاں نوں جزا عطا فرمائے انہاں دی بیٹی نوں اللہ صحت تندرستی عطا فرمائے اور اس طرح میرے ہیں جی جناب ہیں جی میرے نالوں زیادہ مرکز واسطے کوشش کرنے والے ہیں جی صحیح معنی دے اندر میرے بازو جناب ملک عبدالغفار مدنی صاحب ہیں جی پوری ٹیم ہے اللہ دے فضل نال پورا گروپ ہے اللہ پوری فورس ہے اللہ دے فضل نال ہاں جی اور جناب ہاں جی رانا محمد ندیم صاحب شاہد بھائی صاحب رانا جاوید صاحب دیگر ساڈے دوست ماشاءاللہ ہاں جی اللہ تبارک و تعالی بھائی مظہر صاحب ہو گئے ہاں جی بھائی اسی طریقے نال ہاں جی جننے بھی ساتھی نے جنہ جنہ دے نال ماشاءاللہ جڑے دوست اس گروپ دے نال تعاون کر رہے نے اٹیچ ہو رہے نے اللہ میرے انہاں ویریاں نوں اتنا زیادہ شاہد بھائی اوراں نوں اور بھائی اسی طرح دوسرے دوستاں نوں اللہ ساریاں نوں اتنا نوازے کہ دنیا ویک وچ رہ جائے اللہ تعالی بہت زیادہ برکتاں عطا فرمائے بھائی شاہد فضل صاحب نے اپنے طور تے بڑیاں کوششاں فرما رہے نے ہن ویکھو میٹر دا ہیں جی میٹر تسی لوا دینا ہے ڈیمانڈ نوٹس رل کے سارے دا پیسہ تھوڑے تھوڑے رل کے نا ماشاء اللہ ہیں جی ویکھو ہو گیا نا 12-12000 پچھلے جمعے ہو گیا 12 تے 5-17 ہو گیا ٹھیک ہے نا تے باقی ہیں جی 7-8000 روپیہ باقی رہندا ہے انشاءاللہ وہ بھی ہو جائے گا
تے اے جنہ وی بل آیا کرے گا میرے شاہد فضل بھائی نو اللہ ثواب عطا فرمائے گا، ان ایک دوست نال وعدہ کر بھی لیا کہ اس یونیورسٹی دا ادارے دا مسجد دا جتنا بل آئے گا تسی ادا کرنا، ایک بندے نو منا بھی لیا ماشاءاللہ، انج کوشش کر رہے نے کوئی ساتھی، ایک ہاں جی اسی طریقے نال استاد دی تنخواہ بھی کوئی کہہ دے، ہاں جی کوشش کرو کہ ایک بندہ مہینے بعد استاد دی تنخواہ دیتی جاوے جڑی 12000 روپیہ، تو برکیف اسی طرح کام انشاءاللہ چلدے تے رڑدے چلے جان گے۔ ہاں جی چوہری خالد محمود جٹ صاحب نے عبد شکور جٹے ساڈے ہاں جی خفیہ ٹیم دے سالار جڑے نا ہاں جی اور کیڑی کی انہوں کہہ دے نے ہاں جی اے ایس آئی ہے نا ساری مرکز حرمین دی، تے ماشاءاللہ او دے خفیہ جڑی ایجنسی ہے نا او دے ماشاءاللہ سالار نے بھائی عبد شکور صاحب اور اکرم جناب محمد اکرم جٹ صاحب، بھائی اکبر جٹ صاحب سعودیہ چلے گئے نے، چوہری خالد محمود زیڈ حوضری والے، دیگر جتنے بھی احباب مینو سارے دے نام آندے بھی نہیں تے ذہن وچ سارے دے نام نہیں لے جاندے، میں صرف دعا گو اللہ سارے نو جننے بھی لوگ تشریف لے آئے ہو اللہ جاندا ہے سارے نو جاندا ہے اللہ نو سارے دے ناماں دا پتہ ہے، اللہ سونا اپنی رحمتاں نازل فرمائے۔ تے قاری صاحب پچھلے جمعے آپ نے ذکر کیا تھا وہ آسمان براق، اچھا اچھا ہو قاف دو نقطے والا قاف براق، ٹھیک ہے کاریاں دے کہن نال بھی اگر سمجھ قاف تے قاف دا فرق محسوس نہیں نہ ہونا تے باقی مولویاں دا تو ہونا ہی نہیں، پھر جو مرضی لکھی جاؤ پھر ہیں، جے ساڈے کہن نال بھی براق قاف اسی بریک پڑھ دے نہیں براق، ٹھیک ہے نا یہ قاف دو نقطے والا لکھنا سی، مینوں پڑھیا نہیں جا رہا سی، وہ ذکر کیتا آسمان تو آیا سی، ہاں جی کیا وہ جناب ہاں جی میں اس کو آسمان پر اٹھایا گیا بعد میں اس کو ہو گیا تھا یا زمین پر چھوڑ دیا گیا تھا، ادا تذکرہ نہیں بھائی ادا تذکرہ نہیں، وہ اللہ تبارک و تعالی نے اللہ نو پتا ہے وہ ٹھکانے دا کتوں اللہ نے بھیجا وہ جانور کیوں جی، اللہ تبارک و تعالی ویکھو حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ دے کول موجود نے نا کیوں جی، وہ تو کبھی موت فوت نہیں ہوئے، یہ اللہ دا نظام ہے کیوں جی، اللہ نے کتنے رکھے کہڑی جگہ تے رکھے، اللہ نو جگہ دی تھوڑ نہیں رکھن دی تھوڑ ہے، حضرت عیسیٰ علیہ السلام جیسے کروڑاں تے ارباں تے خرباں اللہ سونا ہے جی پاویں کروڑاں سال اللہ دے کول رہن کیوں جی، اللہ تعالیٰ ایسے زندگی اندر سارے نو سنبھال سکتا ہے کیوں جی، انہوں کہڑا تھکاوٹ ہونی ہے کوئی پریشانی نہیں ہونی، انہوں بالکل نہیں ہوئے گی پریشانی کوئی کسی قسم کا مسئلہ نہیں، اس واسطے حدیثاں دے وچ قرآن دی آیتاں چ ذکر کوئی نہیں کہ وہ آسمانہ تو آیا سی یا زمین تو کسی جگہ تے، بس وہ آیا کیوں جی اسی مان لیا آیا اللہ نے گھلایا وہ آ گیا میرے نبی نو، وہ لفٹ نما ایک گویا کہ ہاں جی اگے سیڑھی منگائی گئی جڑا زمین تے سفر سی براق دے ذریعے کیتا گیا، ہاں جی وہ جناب اللہ سونے نے اس جانور نو اتنا کتے رفتار بنایا سی، وہ دی جتھے پیارے نبی نے فرمایا میری نظر جاندی سی اتھے وہ دا ایک قدم جاندا سی، اتنا تیز رفتار براق سی، براق برق تو برق بجلی والا جڑا برق ہوندا ہے وہ بھی قاف دو نقطے والا، ٹھیک ہے نا یہ تو براق ہے، تے لہذا ہاں جی وہ پھر آسمان تے اٹھا لیا گیا بعد اندر نہیں، یہ کوئی ذکر نہیں کدھر پڑیا نہیں کدھر موجود نہیں یا زمین تے چھڑ دیتا گیا، یہ اللہ نو پتا ہے کیوں جی، جن کلیا کلن والے نو پتا ہے تے انہوں سنبھالنے والے نو پتا ہے کیوں جی، اس واسطے سانو نہیں پتا نہ اسی کلیا نہ اس وسے زمین تے بلایا نہ کلن والے نے کلیا اور سفر نبی تے سواری بنا کے اتنے سواری کرائی ہے، اس تو بعد رب سونا جانتا ہے کہ وہ کتنے رہا ہے کتنے نہیں، ہاں جی وہ اللہ نو پتا ہے اس بات کا کسی دوسرے نے پتا، اللہ جزا عطا فرمائے پیارے بھائیو، روزیاں تو پہلے سبحان جمعے نے ٹھیک ہے بھائی روزیاں تو پہلے تین جمعے نے، ایک جمعہ جڑا اگلا جمعہ ہے میرا دبئی اندر سونا پور والی مسجد جڑی قبرستان دے نال ہے جتھے اردو جمعہ ہوندا ہے، اگلا جمعہ میرا اتھے ہوئے گا دبئی، اور اس جگہ تے میرا بیٹا قاری عبدالحفیظ جمعہ پڑھائے گا اللہ دے فضل نال، ٹھیک ہے بھائی، اس تو اگلا جمعہ قرآن ہے جی، تے اس تو اگلا جمعہ جڑا رمضان تو پہلے آئے گا نا وہ رمضان، قرآن اور رمضان یہ دو جمعے میرے ہون گے، تے جمعہ دا شیڈول جڑا روزیاں دا ہے وہ چھپ چکے اشتہاراں دے اندر وہ دے مطابق چلاں گے انشاءاللہ، تے اگلا جمعہ ایک جمعہ میں بیمار سا، جنہ دوستاں نے سنیا میرا بیٹا قاری عبدالحفیظ اکاڑے مولانا عبد الحلیم شیخ الحدیث کو بخاری پڑھی ہے بیٹے نے ماشاءاللہ، اکاڑے جامع احمدیہ دا فارغ اور سیالکوٹ کینٹ دے اندر ماشاءاللہ 3 سال تو خطیب ہے اور بہت ہی پیارا خطیب ہے اور بڑا ہی پیارا، اتھے وہ جگہ تے میرا چھوٹا بیٹا جائے گا قاری یوسف، اور قاری یوسف دی جگہ تے ہور کوئی جمعہ پڑھائے گا وہ بھی الہباد جمعہ پڑھاندا ہے قاری یوسف، نالے پڑھ بھی رہا بیٹا، تے گل کرن دا مقصد انشاءاللہ اگلا جمعہ بیٹا پڑھائے گا
اس تو اگلے روزیاں تو پہلے دو جمعے آنگے قرآن اور رمضان دے اتے میں جمعے پڑھاواں گا اگے پھر روزیاں دے جمعے انشاءاللہ شیڈول اس طرح چلے گا اللہ دی توفیق نال تے اس طرح باہر لگے بلکہ کوشش کرو کہ اس تو بھی ود اگلا جمعہ اجتماع ہونا چاہیے انشاءاللہ تے روح راضی ہو جان گے اللہ دے فضل نال دل تہاڈا خوش ہو جائے گا کہ واقعی کوئی اللہ تعالی نے اولاد ہاں جی بیٹا دیتا ہے تے ہیریاں تو ود اللہ نے اللہ تو دے اللہ دے انعام نے انشاءاللہ اللہ کولو دعا کرو اللہ تبارک و تعالی اپنی رحمت نال ساریاں دیاں اولاداں نو اللہ نیک بناوے قرآن دے قاری عالم حافظ بعمل بنا دےوے الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسوله الکریم ربنا حفظنا من مصائب الدنیا والآخرة ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خیر الراحمین رب ارحمهما كما ربیانی صغیرا اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك اللهم اشف مرضانا ومرض المسلمين أذهب بالبأس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء الله يغادر سقما يا إله العالمين يا أرحم الراحمين سڈے صغيرا كبيرا گنا معاف فرما تمام پریشان حال بندیاں پریشانیاں دور فرما جتنے بیمار نے سارے نوں صحت کامل عاجل عطا فرما فوت ہو جان والے سارے نوں جنت دے اندر اعلی مقام عطا فرما یا اللہ پوری دنیا تے جتھے جتھے دین دے دارے قائم نے اللہ انہاں نوں کامیابیاں عطا فرما اس مرکز الحرمین نوں وی اللہ دن دگنی رات چگنی ترقی عطا فرما اللہ غیب دے خزانے چ اپنی مدد فرما جتنے لوگ آئے نے جتنے لوگ سن دے رہن گے ان بیانات اور دعاواں نوں اللہ دعاواں شامل ہوندے رہن گے اللہ ساریاں دے واسطے اللہ دن دگنی رات چگنی ترقی اللہ نیکی دے کماں دے اندر عطا فرما دیویں یا اللہ جدو تک سانو زندہ رکھے بڑی ہی شان نال مارے تے ماری پختہ ایمان نال خاتمہ ایمان تے فرما مرد ویلے کلمہ نصیب فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی